بسم اللہ الرحمن الرحیم۔ تمام ویڈیو دیکھنے والے احباب نو بندہ ناچیز قاری عبدالرحمن جامی دی طرفوں محبتہ برا سلام ہوئے۔ اللہ پاک سب نو دارین یا ساتھ خوشیاں نال مال فرماوے۔ دوستو ساری کوشش رہندی ہے کہ اساں روزانہ دی بیس تے تساں دوستاں دی خدمت دے وچ نواں کلام نویں ویڈیو پیش کروں تاں جنہاں دوستاں اس ٹائم تک ساڈا یوٹیوب چینل قاری عبدالرحمن جامی آفیشیل سبسکرائب نہیں کیتا وہ سارا یوٹیوب چینل سبسکرائب کر گن سو تاکہ ہر آمن والی ویڈیو بآسانی تھوڑے تک پہنچتی رہے۔ جزاکم اللہ۔ آؤ ہن تھوڑے سامنے اسا ایک چھوٹا جڑا کلام پیش کرنا ہے۔ کونین دے خالق رب اکبر بے عیب حبیب بنا چھوڑے، جویں من مرضی من ٹھار دہائی، اویں یار کو یار سجا چھوڑے، ول یار دی خاطر ذکر ادا کائنات چ خوب ودھا چھوڑے، اکو جامی اپنے واگ نگڑ، او جیندا رب میلاد منا چھوڑے، اور تیرا نام سہارے زندگی دا، تیرا نام سہارے زندگی دا، تیرا نام چومے دے ہاں ٹھر دے، تیرے نام دی تسبیح ساواتے نت یار کریں دے ہاں ٹھر دے، چھڑے ذکر تیرا کہیں محفل وچ سلوات بھیجیں دے ہاں ٹھر دے، نت جامی رحمت وسدی ہے، او تیری نعت لکھیں دے ہاں ٹھر دے۔